پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر دے اتنے اقوام متحدہ دی قرار داداں اس گل دی گواہ ہے کہ اے بین الاقوامی سطح دے اتنے تسلیم کیتا ہویا متنازع علاقہ ہے۔ کنٹرول لینڈ دی دوئیں طرفاں تعینات اقوام متحدہ دے فوجی مبصرین بھی اس گل دا واضح ثبوت ہے کہ اے مسئلہ سلامتی کونسل دے ایجنڈے دے اتنے اج بھی موجود ہے۔ مختلف موقعاں دے اتنے مقبوضہ جموں کشمیر دے اتنے اقوام متحدہ سلامتی کونسل دے خصوصی اجلاس سن ثابت کیتا ہے کہ اے بین الاقوامی سطح دے اتنے ایک تسلیم کیتا ہوا تنازع ہے۔ کشمیری عوام دی عظیم اور لازوال قربانیاں سن تنازع کشمیر کو بین الاقوامی سطح دے اتنے توجہ دا مرکز بنایا ہے۔ دنیا پار دے پلیٹ فارماں دے اتنے پاکستان دی لگاتار کوششاں سن تنازع کشمیر کو بین الاقوامی مسئلہ بنانے وچ اہم کردار ادا کیتا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی لگاتار خلاف ورزیاں کر رہا ہے۔ مودی حکومت سن 5 اگست 2019 دے غیر آئینی اور غیر قانونی اقدامات مقبوضہ جموں کشمیر دی بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتی ہوئی حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکدے۔ حقیقت یہ ہے کہ مقبوضہ جموں کشمیر بھارت دے جبری اور غیر قانونی قبضے وچ ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر دے اتے ظالمانہ قبضہ ختم کرانے دے واسطے بھارت دے اتے دباؤ پانا چاہیے۔ دنیا کو اقوام متحدہ دی قراردادوں دے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے اپنی ذمہ داریاں پوری کرنی ہوسی تاکہ کشمیری عوام بھارتی ریاستی دہشت گردی تے نجات پا سکن۔ بھارت سن طاقت دی بنیاد دے اتے کشمیریاں دا حق انہاں کول کھس کے رکھیا ہویا ہے۔ بھارتی فوجیاں سن ضلع اسلام آباد تے چکورا علاقے وچ محاصرہ کر کے خانہ تلاشیاں دے دوران پان توڑ مسکیناں دے اتے تشدد اور قیمتی سامان کو بھی لٹ کے دا ہے۔ رزوری دے مختلف علاقیاں وچ بھی تلاشی دی کاروائیاں جاری ہیں۔ بھارتی ریاست پنجاب دے بٹھنڈا وچ قائم ملٹری سٹیشن وچ فائرنگ دے واقعے وچ ایک اور بھارتی فوجی ہلاک ہو گیا ہے۔ پچھلے دو دنوں وچ ہلاک ہونے والے بھارتی فوجیاں دی تعداد 5 ہو گئی ہے۔ لندن سٹوری کار دی قیادت وچ 10 بین الاقوامی تنظیمیں سن یورپی یونین اور بھارت دے اتے زور دیتا ہے کہ وہ آزاد تجارتی معاہدے دے اتے اپنے مذاکرات دے دوران انسانی حقوق دا احترام ضروری بنائے۔